بسم اللہ الرحمن الرحیم اذا قیل لهم آمنوا چکل ورطول سی و دی منافقین تا ایمان راوڑی کما آمن الناس لک صحابہ چی ایمان راوڑی دی قالو دیوائی انؤمنو کما آمن السفہا آیا مجدارہ کم ایمان راوڑو لکے دا بے وقفانو چی ایمان راوڑی دی الا انہم هم السفہا اللہ وینا بے وقفتی اس دا منافقین دی ولیکن لا یعلمون لیکن تاسو پا دے با خبر باندی پویشنے عزیزانو پا دے آیت کی اللہ رب العزت مجھتے و لار رسول دا اگر لار دادا چھ مجھ با ایمان دا صحابہ رکم راولو دا صحابہ ایمان پوخ اور مضبوط دی دا صحابہ پر ایمان باندی قرآن گوا دی اور صحابہ دا اللہ گوا دی پر مزکہ باندی دا رسول اللہ گوا دی پر مزکہ باندی نن کا سو کامیابی غاڑی پر معاشرتی زندگی کی پر سوسائٹی زندگی کی پر قرآنی زندگی کی سو کامیابی غاڑی دا غد پار اللہ صحابہ کرام دی اللہ رب العزت مجتہد پر دیوان عمل توفیق را نصیب کی یو گزارش دے سکوم لجد صحابہ سیرت ہوا ہے کہ خپل ایمان مضبوط کوئی اور پا ایمان کی خون آخی حضرت مولانا یوسف کاندلوی رحمت اللہ علیہ حیات صحابہ لکلی دی ڈھیر خوندور کتابیں لکلی دی تاسو ضرور مطالعہ ہو کی چنور کم دا صحابہ اکرام متعلق کے حادثوں کتابوں نے دی اگر کتابوں نے واقعی ریسرچ ہو کی مطالعہ ہو کی تو صحابہ اکرام پر ایمان ویلو سر ایمان مثبت کیجیے پر عبادت کی خون پیدا کیجیے پر عبادت کی شوق پیدا کیجیے اللہ رب العزت عمل کی توفیق نصیب فرمائے